السلام علیکم مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اج جناب اسی چلے آں جی پاک پتن پہلے تے، اوتھوں اک اپنے کتے واسطے مڑنگا خریدنا ہے۔ اس توں بعد ایتھے اک دوست احباب ہیگے نیں، اوہناں دا تہانوں شوق وکھاواں گے۔ تے جا کے چیک کرنے آں، شوق نوں ویکھنے آں، اس توں بعد تہانوں وی وکھانے آں۔ اوہ کیوں ویکھن جا رہے ہیں، کس گل توں جا رہے ہیں، کی وجہ ہے، اوہ تہانوں اسی پچھے دساں گے۔ پہلے جا تے ویکھ لئیے۔ اک واری چلنے آں شہر، اپنے اوہ کتے دا جیہڑا مورا جیہا نہیں ہوندا، مڑنگا جیہا، جیویں گائیاں مجھاں نوں پاندے، اوہ جیہا لے کے تے فیر ایتھے آواں گے۔ تے اپنے پاک پتن دے نال ہی ہے بالکل چھوٹی راکھ، اوتھے چل کے تہانوں وکھانے شوق۔ نال میرے والد صاحب نیں، تے پچھے آ مسیر بیٹھا ہے عاقب خان۔ ہاں جی مسیرو، پہنچے آں جی اسی پاک پتن۔ تے ایہہ جناب ہیگا جی اپنے پاک پتن بنیا ماڈل بازار پاک پتن شریف، پوتا روڈ تے ایہنوں گنیا جاندا ہے۔ نال اپنے آ جاندا جی تھانہ سٹی۔ ایہہ جی آ گیا جی تھانہ سٹی۔ اس توں بعد بھائی اگے نال ہی تھانہ صدر آ جاندا ہے۔ ایہہ جی جانوراں دا ہسپتال۔ آپاں وی ایتھے اک واری کتے نوں لے تے آئے آں۔ آہ تھانہ صدر آ گیا جی۔ ایتھے آپاں جانا ہے جی، ایہہ کتے واسطے مڑنگا لون۔ پاکستان میڈیکل اینڈ ویٹرنری سٹور ایتھے۔ جی مسیرو، گل ایہہ ہے یار، جیہڑی چیز لون گئے آں، مڑنگا مورا جیہا ختم ہوئے پئے، دوسرے پئے ہونے جے، اسی نہیں لے۔ تے میں آکھیا چلو ہن چل کے جیہڑے بھرا کول جانا ہوندا، شوق وی وکھانا ہے۔ تے راہ چ جناب اپنے پاک پتن شریف دے وچ جناب 19 والی پل ہے، اوہدے نال اے بابا فرید پارک، گرین ٹاؤن۔ ایتھے جناب ہے بابا سپیشل فلودہ، جنہاں لکھیا ہے نا، بابے دا ناں ہے بابا بلی، اسی سدے ہونے آں۔ تے میں آکھیا جی ایتھوں فلودہ کھانے آں، والد صاحب نوں وی کھوانے آں، نال مسیر وی ہے۔ تے فلودہ بابا جی ایندا نا بڑا کمال دا ہے۔ کسے مسیر تے لگے نا پاک پتن چکر، ایتھوں اک واری فلودہ کھا تے ویکھے جی، ایمان نال تسی ساری زندگی یاد رکھسو۔ گل ایہہ ہے وی کوئی 12 وجے، 1 وجے توں پہلے پہلے ہی چھٹی ہو جاندی ہے، اس توں پہلے پہلے آدمی ایتھوں کھا لو۔ 12 مہینے 30 دن لگے ہی رہندے۔ ایہہ ایسا فلودہ ہے، سردیاں وچ وی لوکی آ کے کھاندے۔ واہوا کہ ٹھنڈ آندی، اس لگی ایہہ بند کر دیندے۔ تے فلودہ کھا کے تے مڑ چلنے آں اگاں، تہانوں اوتھے شوق وکھانے۔ بڑا اچھا شوق ہے۔ چمچی منہ وچ پاؤ۔ نہیں، میں تاں گھٹنا سکھنا ہے، میں تاں پتلا کردا۔ لے وی مسیرو، چمچیاں والا ویل میرے ابے کول نہیں ہوندا۔ کیا اوہنے کہ تماشا لگیا، اوہناں نے گھٹ بھرو اینوں پتلا جیہا کر کے دے۔ آہ نظارے نیں بابا جی۔ تے فلودہ بڑا سواد، ابو کیہو جیہا فلودہ؟ A1۔ ہیں؟ چسا والا ہے نا؟ ہاں۔ ہاں جی مسیرو، فلودہ کھا لیا بابا جی، بڑی چاٹ آئی ہے فلودہ کھا تے۔ ہاں ابو، فلودہ کیہو جیہا؟ میں آہنا A1 under 4, yes, on my down. نہیں، ہن فلودہ کھا تے کیہو جیہا محسوس کر رہے ہیں؟ دل ٹھر گیا ہے کہ؟ ہیں؟ چساں نہیں بن دتیاں فلودے نے۔ دل ٹھر گیا ہے۔ لے مسیرو، میرے ابے دی تساں انگلش سنی ہے۔ ایہہ میاں ساڈے آپ دی ایجاد کیتی ہوئی انگلش ہے۔ ہن جیہڑے میرے مسیراں نوں سمجھ آ گئی، مینوں دسیا جے، جنہاں نہ آئی ہووے سمجھ، مڑ سپیشل آوے جے تے میرا ابا تہانوں سمجھا۔ تے ہن وی جاندے پئے اگے، اوتھے اک شوق ویکھنا ہے۔ ویکھ تے مڑ جناب گھریں جاساں تے تہانوں دساں تے وی شوق کیوں سی۔ تے آ پہنچ گئے بس ایتھے ڈھاک پل۔ اے اگاں آ گیا جی اپنے پاک پتن دا اڈا، ڈھاک پل۔ تے بس ایتھوں سڑک اک نکلدی ہے 25 والے راہ نوں۔ اس راہ دے اُتے بھائی ہوراں دا گھر آندا۔ چل تے تہانوں وکھانے۔ چل۔ لو جی مسیرو، آ جانور ہے۔ کردا پیا۔ ایہہ مرزا صاحب، ناں کی کتے دا رکھیا جے؟ ایندا کوئی نہیں۔ ہالی کوئی؟ نہیں، میں لیاندا، انہاں گل کیتا سی، بھکھاں دا ماریا ساہیوال۔ نہیں، ہن ماشاءاللہ واہ ہویا ہے۔ ایندے زخم سارے کیڑیاں دے بچے ہوئے۔ اچھا۔ لڑا لڑا نہیں، کیڑے پے گیا، برے حالات، ایڈی بھین، مینوں کیڑیاں نے مارے دے۔ میں کہیا بس ٹھیک ہے۔ عمر کنی ہو گئی ایندی؟ ایندی خان صاحب، 3 سالاں دی واکسن آ تے ہو سکدا ہے۔ 3 سال؟ پکی نہیں ہونا پایا اک وی۔ پکی پانا چاہیدا آ، اینوں عمر تاں بڑی دیر۔ نہیں پایا۔ اوہ بندہ باہر گیا، جیہڑا ملازماں سٹ گیا، انہاں نہ خیال کیتا وا۔ تے کیہڑی بلڈ لائن وچوں ہے؟ ایہہ ادھر ہے صابر قصورا۔ صابر قصورا کیہڑی تھاں توں؟ آہ ٹپئی والے۔ ٹپئی والے، اچھا۔ ایندے نال دا بھرا عمران شاہ کھگے کول پچھلی واری، ہاں، انہاں دے ملکاں دے میچ ودھ کے آیا۔ اچھا، اچھا۔ اکے کورے دے دوویں بھرا۔ ٹھیک۔ اوہ لے گیا سی کہ ناں دلیاں دتا۔ ٹھیک ہو۔ اوہ لڑ گیا میچ، ایہہ اوویں دا اوویں، پکی نہیں پایا۔ ہاں جی مسیرو، کی حال؟ مسیرو، تسی جانور ویکھ لیا ہے، مرزا نور احمد۔ تے جیہڑا لڑکا ہیگا سی وچ بولدا، اوہ ہیگا جی مرزا اکمل۔ اوندا ناں اکمل ہے تے اوندے والد دا نام ہے مرزا نور احمد۔ تے ایہہ جناب راکھ پل دے نال وڈی راکھ پنڈ ہے، اوندے نال ہی مغلاں والا کھوہ سدیندا، لیکن ہے پنڈ۔ ایہہ جانور ویکھ لیا ہے۔ تے ایہہ جانور اس کر کے ویکھیا ہے کہ وڈے بھائی دا دوست، اوہنوں آہندا ہے بھئی اپنے نال کتا تپاؤ۔ ایندا کتے دی عمر ہو گئی ہے 3 سال۔ تسی وچ سن ہی لیا ہونا، کتے the condition we ویکھ لئی ہونی۔ اوہ ایہہ گل کردے نیں کتا تپیا نہیں۔ پر ٹھیک ہے جی، اسی یقین کرنے آں۔ تے ول ایہہ ہن فیصلہ کراں گے، اسی بہہ کے سوچاں گے کہ ایندے نال تپانا ہے کہ نہیں، کیونکہ بیلی بھرا ہیگے نیں۔ تے بڑے اس طرح اچھی گل نہیں ہوندی بھئی ایویں مخالفت پیدا ہووے یا کوئی آکھن رنجش آ گئی ہے جی، کسی وجہ توں لڑاندے پئے نیں اپنے نال۔ نہیں جی، اسی انہاں نال ایہہ جی کوئی گل وی نہیں کیتی تے نہ ہی آپاں کرنی ہے۔ بھائی نیں اپنے، قابل احترام نیں، نالے والد صاحب دا بڑا اچھا دوست نکلیا اوندا ابو، اوہ بعد وچ ملیا، فیر ویڈیو نہیں بنائی۔ باقی انشاءاللہ سوچاں گے، کیونکہ بھراواں نال جیہڑا ہے نا، بھراواں طریقے نال چلنا چاہیدا ہے۔ وڈے بھائی دا بڑا اچھا دوست ہے ایہہ، اس کر کے جناب اسی کتا ویکھیا ہے۔ باقی مسیرو، ہو سکدا ہے اس کتے نال اپنا کتا تپے، مڑ تہانوں وکھاساں۔ باقی انشاءاللہ جیندے بچے رہے تے فیر انشاءاللہ مڑ ملاں گے۔ اج دا ولاگ ایتھے اینڈ ہے، ٹھیک ہے فیر۔ اسلام زندہ باد، پاکستان پائندہ باد۔ السلام علیکم۔